لجپال زمانے دا ایک باری بولیا جائے سبحان اللہ پہلا قطع لجپال زمانے دا لجپال زمانے دا اسی صدقہ کھانے حسنین دنانے دا ایک باری آخری بندے تک دو میں ہاتھ چوکے نعرہ رسالت اسی صدقہ کھانے حسنین دنانے دا ایک شیر درود پاک دا ورد اور پھر جڑا حکم ملیا میں پڑھ کے اپنی حاضری مکمل کرانگا محبت نال شامل ہو جاؤ ہاں یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ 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 حضور دی آل تشریف فرمائے میں دعا کر رہے ہیں اے میرے مولا جڑا بندہ آج ایتھے بہ کے ایک باری اچھیاں باما کر کے اچھا درود پڑھے اللہ ایسے سال مدینے پڑھن دی توفیق عطا فرمائے ایک باری ہر عاشق رسول سجا ہاتھ چوک کے مل کے بولے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی سارے نبیاں دا سونیا سارے نبیاں دا سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام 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 سونیا لشا جی تیرے ورگا تیرے ورگا مدینے والے آقا تیرے ورگا حبیب دس کیڑا ہے تیرے ورگا حبیب دس کیڑا ہے اینا رب دے قریب دس کیڑا ہے ہاں ہاں اینا رب دے قریب دس کیڑا کیڑا ہے اینا رب دے قریب دس کیڑا ہے ہاں ہاں اینا رب دے قریب دس کیڑا ہے ہاں ہاں اینا رب دے قریب دس کیڑا ہے ہاں ہاں اینا رب دے قریب دس کیڑا ہے پایا تیرے جیا کسے نہ مقام سونیا یا اللہ جڑا بندہ اس مصری تے ہاتھ چکے ان دے والدین بخش جاون حضور دی عظمت واسطے سجا ہاتھ چکے مل کے کہنے ہو پایا تیرے جیا کسے مقام سونیا پایا تیرے جیا کسے مقام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا یا نبی سلام
رسول